تاب عزت ناب محمد طاہر رضا صاحب. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. عزیزان گرامی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج ایک رات پھر آقا لجپال کریم کے ذکر میں گزر رہی ہے. اللہ پاک کی بارگاہ میں دعا کرتا ہوں کہ میرا پڑھنا آپ کا سننا بارگاہ الہی میں قبول و منظور فرمائے. جتنے بھی حضور کے دیوانے بیٹھے ہیں محبت کے ساتھ ایک بار کریم آقا کی بارگاہ میں درود پاک پڑھیے. صلی اللہ علیہ یا وسلم علیک یا حبیب اللہ. بابا جی بلند پڑھ لے صلی اللہ علیک یا رسول اللہ. وسلم علیک یا حبیب اللہ. جو اصول قرآن دسیا اے جو اصول قرآن نے دسیا اے نہیں اصول کوئی اصول ورگا چن جنا بھی پاوے ہنسی ہووے نجے حبشی دے پیر دی دھوڑ ورگا تے لکھا جمے نی ماوا کتی ہاکے جایا نہیں بطول مرنا ایک لکھ تے چوی ہزار بچو او نہیں رسول کوئی میرے رسول ورگا نہیں رسول کوئی میرے رسول ورگا کہ مولا علی نے کربل دے وچ ٹپیا نبی یزید نو بون دتا مولا علی نے کربل دے وچ ٹپیا نبی یزید نو بون دتا پرچم حق دا ایسا بلند کیتا باطل تئی گلا کھلون دیتا تے جڑا پاوے یزید پہ آ دیکھدا سی پورا نہیں حسین نے خود دیتا آپ لٹ گیا سردار باوے او منگا وال دین نہ ہون دیتا ونگا بال دین دا ہون دیتا کہ ہر کوئی سخیاں دے بوئے کو منگدا اے
मंगते नाल सवाल दा जोड़ कोई नहीं हर कोई सखियां दे बुए तो मंगदा है मंगते नाल सवाल दा जोड़ कोई नहीं कसम रब दे सारे जहान अंदर मौला अली लजपाल दा जोड़ कोई नहीं ते बड़े हैं दे बहादुर जहान अंदर अबू तालब जोड़ कोई ने तकबीर नारे रिसालत नारे हैदरी नारे गौसिया कमली वाले दियाल दा जोड़ कोई ने कमली वाले दियाल दा जोड़